المصور المكبر المصور له الأسماء الحسنى نسلم ونصلي على سيد الأنبياء شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في الكائنات محمود المقام عند الله أسوة كافة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ میدان قیامت دے اندر جڑے لوگ اللہ دے عذاب تو محفوظ ہو سن اور قیامت دے میدان وچ جڑے لوگ اللہ دے عذاب وچ گرفتار ہو سن، انہاں دونوں قسم دے لوگاں دا ذکر اللہ نے قرآن مقدس دے اندر فرما دیتا ہے کہ جنہاں نو عذاب ذلت نال جکڑیا ونجنا ہے انہاں دا قصور کے ہونا ہے، اور جنہ لوگاں نو دن قیامت دے اللہ دی رحمت دے صاحبان تلے جگہ نصیب ہونی ہے انہاں دا عمل اور نیکی کیا ہونی ہے۔ قرآن مقدس دے اعلان دے مطابق جنہ لوگاں نے دنیا وچ ہوش اور حواس دی زندگی وچ قدم رکھن تو بعد اللہ دے طرفوں جتنیاں امانتاں اس دے سپرد ہوئیں اس بندے نے اللہ دی کسے امانت وچ خیانت نہ کیتی ہو سی، جنہاں نو خاص الخاص مقام اللہ نے دن قیامت دے عطا کرنا ہے، انہاں دا سب تو بڑا اچھا عمل تے اچھا کردار
جڑا اللہ نو پسند آونا ہے اور اللہ نے انہاں نو عرش دے سائے تلے جگہ عطا فرماونی ہے، اور جنہاں لوگاں نو مختلف قسم دے عذاباں نال، اذیات اور بلیات اور دردناک قسم دے عذاب ذلت نال جکڑ کے پکڑ کے گرفتار کر کے جہنم دے اندر الٹے منہ لٹا کے گھسیٹ کے جہنم دے اندر سٹیا ورنا ہے۔ انہاں دا سب تو وڈا جرم اور قصور دن قیامت دے اے ثابت ہونا ہے کہ انہاں لوگاں نے اللہ دیاں امانتاں دا حیا نہیں کیتا، اللہ جتنی امانتاں سپرد کیتی ہیں اس کسے ایک امانت بھی دیانت دا معاملہ نہیں کیتا، ہر امانت خیانت کیتی اور خائن بن کے زندگی گزاری، جس بنیاد تے دن قیامت دے اس بندے نال اے سلوک ہونا ہے اور اے برتاؤ ہونا ہے۔ اس واسطے اللہ نے قرآن مقدس دے اندر انہاں لوگاں دی سزا دا ذکر فرما دیتا ہے کہ وہ لوگ جنہاں اللہ دی امانت وچ خیانت کیتی، انہاں لوگاں نو دن قیامت دے کس عذاب دے اندر گرفتار کر کے جہنم دے اندر انہاں نو داخل کیتا وجنا ہے۔ اللہ نے سورت احزاب دے اندر اس بات دا ذکر فرما دیتا ہے، یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول یوم تقلب وجوہہم فی النار، اس دن کچھ لوگوں جہنم دے اندر اوندھے منہ لٹایا جا رہے ہیں اور گھسیٹ کے فرشتے جہنم والے پاسے داخل کر رہے ہونے نے، اور جڑے ویلے اے لوگ جہنم والے دروازے تے پہنچن جتھے انہاں نو اندر فرشتیاں نے جا کے تے سٹنا ہے، اتھے جا کے تے انہاں لوگاں نے افسوس کرنا ہے اور جا کے پچھتاونا ہے، پچھتا کے افسوس کر کے کیا کرے حسن، یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول، کاش دنیا دی زندگی دے اندر اساں اللہ دی گل من گھنا گا اور اللہ دے رسول دی تعلیمات تے زندگی گزار لواں، ساڈے کولو امانت وچ خیانت نہ ہویا، ساڈے کولو بددیانتی نہ ہویا، تے اج سانو اس عذاب ذلت دے اندر گرفتار نہ کیتا جا رہا ہویا۔ اور اس ویلے او بندے جنہاں لوگاں نے دنیا دے اندر امانت وچ خیانت کیتی ہونی ہے، اس دن ون کے تے اللہ دے دربار دے اندر انہاں ون کے اس گل دا اقرار کرنا ہے، اساں دیانت دے معاملے وچ امانت دے معاملے وچ نہ اساں اللہ دی گل منی نہ اساں اللہ دے رسول دی گل منی۔ سوال پیدا ہوتا ہے کہ انہاں لوگاں دنیا میں کلمہ بھی تا پڑھے ہا، اسلام قبول کیتا ہا، دائر اسلام میں داخل ہو گئے ہن، کلمہ پڑھ کے انہاں اللہ دی گل بھی نہیں منی، اللہ دے رسول دی گل ہی نہیں منی، تے پھر گل ہی نہ کس دی منی ہے، جس بنیاد تے غلط فہمی دا شکار ہو گئے، جس بنیاد تے اے لوگ رستہ صحیح معنی وچ چھوڑ چکے ہن، اے کیا وجہ ہے کہ انہاں اللہ اور اللہ دے رسول دی گل نہیں منی، تا منی کس دی ہے؟ اللہ دا قرآن اگلی گل دستا ہے، وَقَالُوا رَبَّنَا إِنَّا أَطَعْنَا سَادَتَنَا وَكُبَرَاءَنَا
فَأَزَلُّونَ السَّبِيلَ۔ اگے بندے جا کے خود اقرار کر رہے ہیں اور خود اعتراف کر رہے ہیں کہ اساں اللہ دی گل تا نہیں منی تا بددیانت ہو کے زندگی گزاری، اساں اللہ دے رسول دی گل نہیں منی تا بددیانت ہو کے زندگی گزاری، تے اساں منی کس دیئے اطعنا سادتنا وکبراءنا، اساں منی سرداراں دی گل، اساں منی حاکماں دی گل، اساں منی وزیراں دی گل، مشیراں دی گل منی آئی، بادشاہاں دی گل منی آئی، اساں اللہ دی گل نہ منی آئی، اساں اللہ دے رسول دی گل۔ ہن اپنا جرم پہ دس دن کہ اساں زندگی گزاری بادشاہاں دے حکم تے، اپنے وڈ وڈیرے ساڑے پیر جو آکھ دے میں نا سادہ بس یہ گل ٹھیک ہے، ساڑا کوئی ملہ تے چودری گل کر دے وے ہاں دیا سے یہ گل ٹھیک ہے، مگر ایک پاسے اللہ دا قانون روندہ پیا ہوئے ہاں، اللہ دا قرآن ایک پاسے ہوئے ہاں، ساڑے صدر تے وزیر دی گل ایک پاسے ہوئے ہاں، اسا قرآن چھوڑ دیتا ہاں، اللہ دا فرمان چھوڑ دیتا ہاں، اللہ دے رسول دا اعلان تے چھوڑ دیتا ہاں، مگر اسا اپنے سرداراں دی گل نو کنڈ نہ کیتی ہے، اسا اپنے پیراں تے ملہ تے فقیراں دی گل نو کنڈ نہ کیتی ہے، اسا انہاں دی منی رکھی جیدہ نتیجہ اے نکلیا فَأَزَلُّونَ السَّبِيلَ۔ او بادشاہ خود بھی ظالم، انہاں سانو بھی ظلم دے رستے تے چلا دیتا، او ساڑے حاکم تے پیر بھی ظالم، بددیانت تے خائنن، انہاں سانو بھی بددیانتی علی رستے تے چلا دیتا، اور نتیجہ نکلیا کیسی گمراہ ہو گئے، صراط مستقیم چھٹ گیا، ٹھیک تے صحیح رستہ ساڑے کلو رہ گیا، فَأَزَلُّونَ السَّبِيلَ، سانو نہ گمراہ کر دیتا، رستہ چھڑوا دیتا۔ اے وان کے اتھے تا پتہ لگ سی اقرار کر سن، اقرار کرن تو بعد جنہ پیران دی دنیا تے بیعت کر دے ہن، ہاتھ جوڑ کے گوڑے پکڑ دے ہن، انہاں دے گٹیاں وچ بیٹھے ہوندے ہن، ہر ویلے انہاں دی خوشامد کرن ہاتھ اپنی جیب وچوں پیسے چاہ کے انہاں دے گھر ہی پہنچاویں ہا، وانج کے انہاں نوں نذرانے شکرانے بھی دیویں ہا، انہاں کولوں پھوکے ہی مراویں ہا، انہاں دے ہاتھ تے بیعت ہی کرن ہا تے انہاں نوں اپنا راہبر تے رہنما بھی سمجھن ہا، مگر ہن دن قیامت دے جڑے ویلے دیکھ سننا کہ انہاں سانو گمراہ کیتا ہا، انہاں سانو صحیح رستے تو ہٹا دیتا ہا، اتھے ون کے آکسن ربنا آتِهِمْ ضِعْفَيْنِ مِنَ الْعَذَابِ وَالْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا۔ اتھے دن قیامت دے جڑے ویلے انہاں عذاب ویکھنا ہے کہ اساں تا ویندے پے عذاب دے اندر، اساں تا ویندے پیا جہنم دے اندر، اساں تا ویندے پیا ذلت والے پاسے، اس لئے انہاں کہ ربنا آتِهِمْ ضِعْفَيْنِ مِنَ الْعَذَابِ، اللہ سانو عذاب تو دے رہے مگر سانو سنگل عذاب دیویں تے ساڑے وڈیریاں، ساڑے پیرانو، ساڑے نخ چیرانو، ساڑے ککڑ چیرانو، اے ساڑے حلوے تے کھیر کھاون والیانو، اللہ اج کر آتِهِمْ ضِعْفَيْنِ مِنَ الْعَذَابِ، آج انہوں ڈبل لترہ دا عذاب دے اللہ، کیوں اے آپ بھی گمراہن تے نہ سانو بھی۔ اسا انہاں دی گل مننی آئی، اللہ دی نہ مننی ہے، اللہ دے رسول دی گل نہ مننی ہے، جیدی وجہ تو اسا آج اس عذاب اچ جا رہے ہیں۔ چلو اللہ اسا عذاب تا جڑا چاونا پر اے سور بھی بچے نہیں، بلکہ انہوں ڈبل قسم دا عذاب دے اور ساڑی اکھاں دے سامنے عذاب دے، آتِهِمْ ضِعْفَيْنِ مِنَ الْعَذَابِ، عذاب انہوں ڈبل دے
وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا جیڑی سب تو وڈی لعنت ہے او انہاں پیراں تے کر جنہاں گمراہ کیتا ہے، جنہاں قوم نو بولو بولو میں وضاحت اس واسطے کردہ جب بعض لوگ نوے نوے آندن تا او آدن اون تا بڑا مزہ آیا پر مولوی صاحب پیران دے پلے کچھ چھوڑے اب اے گل جیڑی ہے نا بڑی دل نو لگی ہے کہ پیران دے خلاف نہ ہوئے نا تاسا جمعہ اتھے پڑھ دے رہا بیان اتھے سن دے رہا اس واسطے میں دسنا چاہتا کہ میں انہاں پیران دے خلاف ہاں جنہاں پیران دے خلاف دن قیامت دے دنیا اکسی اللہ انہاں نو ڈبل عذاب دے جاگ دے پہ ہو انہاں پیران دے خلاف تا آکھنا چاہیے دے جیڑے خود بھی گمراہ تے اگے قوم نو بھی گمراہ کر رہے ہیں دنیا دی لالچے چاہ کے دنیا دے پیسے نو ویک کے دنیا دی جمع پونجی کر کٹھی کرن واسطے قوم دے ایمان تے ڈاکہ مار رہے ہیں قوم دا ایمان لٹ رہے ہیں قوم دا پیسہ ضائع کر رہے ہیں اور قوم دے ایمان دے اتے ڈاکے مارن والے ای ہو جائے ڈاکو تے بدماش تے بدکماش پیر اگر انہاں دا لیبل پیری والا ہوئے اگر لیبل انہاں دا حکمرانی والا ہوئے بادشاہی والا ہوئے او جس قسم دا لیبل لا کے آویں دن قیامت دے مرید آدھے کھلے حسین وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا اللہ انہاں تے اپنیاں وڈیاں لانتاں کر تے ڈبل لانتاں کر عذاب انہاں نو ملے تا ڈبل ملے انہاں نو لانت ملے تا ڈبل ملے ذلت ملے تا ڈبل ملے اساں ایک درجے دے مجرماں اساں جاہل لوگاں سے سانو ککھ دا پتہ کوئی نہیں اساں انہاں دیاں پگڑیاں ویکھ کے انہاں دیاں شکلاں ویکھ کے انہاں دے آستانے ویکھ کے سبحان اللہ گدی نشین بیٹھے ہوئے یہ کون بیٹھے ہوئے یہ گدی نشین نہیں یہ گدھے نشین ہے توجہ ہے جنہاں قوم دا ایمان لٹے ہے او کدے گدی نشین نہیں ہو سکتے او کسے پیر دے پتر نہیں ہو سکتے او خنزیر دے پتر ہو سکتے کدے پیر دے بیٹے نہیں ہو سکتے اس واسطے دن قیامت دے او مرید شدے روندے کھلے اسے جنہ دا ایمان ہی دنیا تے لٹیا گیا ہاں پیسہ ہی لٹیا گیا ہر شے لٹا گئے دن قیامت دے بجائے ثواب دے الٹا عذاب اکسن اللہ وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا انہاں تے اپنیاں لانتاں وسا اللہ اے تیری رحمت دے حقدار کوئی نہیں اے تیریاں لانتاں دے حقدار انہاں دے اتے نری لانت ہی لانت ہوئے اے نہ تیری رحمت دے حقدار نہ تیری نظر کرم دے حقدار جنہ لوگاں نو گمراہ کیتا ہے صحیح رستے تو ہٹا دیتا ہے صحیح رستہ ہاں امانت والا انہاں امانت والے رستے تو ہٹا کے خیانت والے رستے تے لائی رکھیا توجہ ہے اللہ دے پاک رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم نے پتہ کہ فرمایا ہے الدل امانتا الى من اعتمنکا ولا تخن من خانکا او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرمان دینے او لوگو الدل امانتا امانتا ادا کیتیاں کرو امانت جس دی بھی ہوئے بھاویں امانت کسے بندے دی ہوئے بنا امانت بھاویں کسے غریب دی ہوئے امانت بھاویں کسے بادشاہ دی ہوئے امانت بھاویں رسول دی ہوئے امانت بھاویں اللہ دی ہوئے الدل امانت الى من اعتمنک ولا تخن من خانک اللہ دے پیغمبر نے اس حد تک فرما دیتا امانت اس دی بھی ادا کیتی کرو جیڑا تواڈی امانت ہی کھا ویندا ہے
جڑا تواڈی امانت چی خیانت کرے او دی امانت چی بھی خیانت کرن دی اجازت کوئی نہیں. ایک بندے تواڈے کول امانت رکھیے تساں او دے کول امانت رکھیے اس تواڈی امانت چ خیانت کر چھوڑیے اس امانت نو کھا لیا تے ضائع کر گیا تے ڈاکا مار گیا تے ڈاکو دا پتر بن گیا ہے. اس امانت دا خیال نہیں کیتا. ہن جے او دی امانت تواڈے کول کوئی پیسہ ہے کوئی زمین ہے کوئی جائیداد ہے کوئی سونا ہے کوئی چاندی ہے کوئی پیسہ ہے کوئی روپہ ہے کوئی ٹھپا ہے کوئی ذرہ ہے کوئی ہرہ ہے کوئی فرہ ہے کوئی کرہ ہے کوئی ترہ ہے کوئی چیز تواڈے کول موجود ہے اس بندے دی جس نے تواڈے نال خیانت کیتی ہے تواڈے نال بددیانتی کیتی ہے تواڈا مال غصب کر کے لٹ کے کھا گیا ہے امانت نو غنیمت سمجھ کے کھا گیا ہے. اللہ دا پاک پیغمبر فرماندا ہے ولا تخن من خانہ کا. میں محمد دی تعلیم وے جڑا تواڈے نال خیانت کرے تساں او دے نال بھی خیانت نہیں کرنی. اللہ اکبر. اللہ دے پاک رسول نے کتنی بڑی نازک ترین تعلیم اپنی امت نو دے چھوڑی ہے. جے کوئی بندہ تواڈے نال زیادتی کر دے مگر تساں او دی نو زیادتی نو ویکھ کے تساں او دے نال زیادتی متا آکھو یار اے ساڈے نال کیڑا اچھا کام کیتا ہے اساں اینو رگڑا لا دیوانا اے دا جو ساڈے کولو پیسہ پہ اساں نہیں موڑ کے دین دے. اللہ دے پاک رسول فرماندے جے اس بددیانتی کیتی ہے تو او دی بددیانتی نو ویکھ کے تو بھی تو بددیانتی کیتی نا. جی ہاں او بددیانت جی ہاں تو بددیانت. جے امانت نو صحیح معنی وچ دیانت وچ رکھنا چاہندا ہے تا جڑا بندہ تیرے نال بددیانتی کرے او دے نال بھی بددیانتی کرن دی اجازت. اللہ اکبر. قرآن پاک کے ایک مثال موجود ہے. ہکی صورت کئی امانتاں ہکی صورت ہکے قصے وچ ہکے واقعے وچ جڑا تساں ہزار واری سن چکے ہو سو او دے اندر کتنی باریکی ہے اور کتنی امانت رکھی گئی ہے. سورت یوسف سورت یوسف علیہ السلام دے واقعے دے اندر بڑی امانت اللہ رکھی ہے. ایک امانت ہے جو حضرت یوسف علیہ السلام اپنے باپ نو بڑا پیارا ہے. او دے باقی جڑے بھائی ہن او حضرت یوسف علیہ السلام دے اس محبت تے پیار نو جڑا او دے باپ دے دل وچ ہا ویکھ کے تے برداشت نہ کر سکے تے انہاں دے دل وچ پیدا ہو گیا نہ حسد. حسد دی بنیاد تے روزانہ آ ونجن تے آکھن قالوا یا بانا ما لک لا تأمنا علی یوسف وإنا له لناصحون. اے بابا کے گلے آخر او بھی تیرا پترے اساں بھی تیرے پتراں تیری چھولی وچ جیویں او پل دے جیویں اساں پل دے رہے ہاں. اے بابا او دے نال اتنا پیار تے اتنی محبت ہے ساڈے پاسے توجہ ہی کوئی نہیں ساڈے پاسے دھیان ہی کوئی نہیں. حضرت یعقوب علیہ السلام نو بیٹے آ کے تے انج گلاں کرن حتیٰ کہ انہاں اندر خانے دے اندر منصوبہ بنائے کہ کسے طریقے دے نال یوسف علیہ السلام نو اپنے باپ تو جدا ہونا چاہی دے اینو نکھیڑ دیونا چاہی دے تاکہ او محبت جنی یوسف نالے او محبت ساڑے والے پاسے رخ کر ونجے. آکھن لگن قالو یا ابانا ما لک لا تأمنا علی یوسف. اے بندہ ستا پہ ٹوپی اللہ ہاں کیا خیال ہے؟ ہاں سبحان اللہ تا ہے نا. اگلی گل جڑی میں پوچھی او کچھ ہی نہیں او وچے ہی رہ گئی ہے. کیا خیال ہے بھائی؟ چلیے گے جی مسئلہ سننا ہوئے تو مسئلے سننے واسطے جاگنا ضروری ہوتا ہے. پتہ نہیں تسا کتنے تھک کے آندے ہو ایک گھنٹے جڑا تسا نہیں جاگ سکدے. اچھا چلیے گے
لا تامنا علی یوسف، بابا یوسف دے معاملے دے اندر کیوں نہیں ساڑے ہوتے اعتماد کریندا، کیوں نہیں ساڑے ہوتے یقین کریندا؟ اس وقت انج کر، آج اساں پکی تیاری بنا کے آیا، ارسلہ معنا غدا یرتع ویلعب وانا لہ لحافظون۔ آج تاساں اپنے بھرا یوسف نو نال گھن کے ویسا جنگل چون کے سیر بھی کرا سا، جنگل دے اندر انہوں ون کے تے ورزش بھی کرا سا، انہوں کدے سجے دونا سا کدے کھبے دونا سا، بے بے کے ساڑے بھرا دے جام ہوندے پہنے جڑے مسامن اے وجود دی ہڈیاں تے جوڑ جام ہوئے سن، چنگی گلے ساڑے نال لگا ونیا تاکہ سنو پھرا ٹورا کے گھننا وا۔ اگے یعقوب علیہ السلام فرمان دینے انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب وانتم عنہ غافلون۔ مینو یوسف دا نکھیڑ کے اپنے کولو دور کر دیونا، ایک گل مینو غمگین کر دین دیئے، مینو غمہ تے دکھاں دے اندر پا دین دیئے، جو میرا یوسف میرے سینے تو الگ ہو ونجے، میری اکھاں تو دور ہو ونجے۔ اس وقت میرے پترو مینو ڈر لگ دے جڑا تساں دے ہو جنگل چ وڈے وڈے بگھان تے بھیڑیے راندے نے جڑے آ کے نقصان پہنچا دیندے نے، انہاں بھیڑیے تے بگھانا دا خطرہ ہے متا میرے پتر نو کھا نہ ونجے۔ اے خطرہ ہے، اے خطرہ نہ ہوئے ہاں تا میں اپنا پتر تھوڑے نال بھیج دے واجی میں تسا جا کے محنت مزدوری کر کے آندے ہو، اے بھی محنت مزدوری کر کے آونجے ہاں، لیکن اگے آنکھن لگن کالو لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون۔ بابا اس چیز دا خطرہ نہ کر، کیوں جو اساں پوری جماعت ہاں تے سارے کڑیل جوان ہاں، ساڑی موجودگی جے بھیڑیا ساڑے بھائی نو کھا ونجے تو وال ساڑے نال دا نکمہ تا اور کوئی نہ ہو سی۔ اس وقت بابا اے فکر نہ کر ساڑے نالے نو ونجن دے وہا۔ حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتران تے اعتماد کر کے آکھیا لے جو پر میری امانت دا خیال کرنا۔ سبحان اللہ، توجہ ہے۔ ہون باپ اپنے بیٹیاں نو اپنا بیٹا بطورے امانت دے رہے ہیں، اگر اس امانت چو دیانت کرن تے اللہ دے دربار چ نری عزت ہی عزت ہے، اگر اس امانت چ انہاں کیتی خیانت تا نبی دا بیٹا خیانت کر کے عذاب تو ذلت تو کیڑے باغ دی مولی ہے؟ تو داڑھی رکھ کے آکھے میں امانت کھا گیا، میرا کہ کچھ بگاڑ سکتا ہے بندہ؟ تو کلمہ پڑھ کے امانت دے اتے ڈاکہ مار لویں تے تو خوش پیا پھر داؤں کہ میں امانت کھا گیا تے میرے کو کس پوچھنا ہے؟ اگر دنیا تے کسے نہیں پوچھنا اس تا پوچھنا ہے نا، جس نو بندے جان دیونیے، جس بندے نے اپنے آپ نو مالک دے سپرد کرنا ہے، جدو سپرد خاک ہو جاسے قبر دے اندر جاسے اس سے لے تیری بیوی تیرے نال کوئی نہ ہو سی، جیڑی جھوٹیاں گواہیاں دے وے بیوی او تیرے نال اس بھی کوئی نہیں ہونا، اور اگر تیرے نال بیٹن انہاں بیٹیاں قبر تیرے نال کوئی نہیں جامنا، تیرے رشتہ دار حرامی جڑے تیرا دفاع کر دن اور ڈبے کونج کے پستول کچھاں دے اندر رکھ کے تیرا دفاع کرن واسطے آندن، رب کعبہ دی قسم تیری قبر وچ انہاں تیرے نال کوئی نہیں جاونا، او سور پیچھے رہ جاسن، تو سور کلہ قبر وچ اللہ نو جواب دے سے۔ اس واسطے جدو مالک نو جان دیونیے تول دل وچ اے خیال کر کہ اگر کسے نال کسے دی امانت تے ڈاکہ ڈال کے گیا تے قبر وچ سوال جواب کلہ ہی ہونا، اتھے ہور تیرے نال کوئی نہیں ہونا۔ یعقوب علیہ السلام اللہ دا سچا تے پکا کھرا پیغمبر ہے، انہاں دے بیٹے انہاں دے دل وچ بددیانتی آ گئی، خیانت پیدا ہو گئی۔
یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نہ دے حوالے کر دیتا ہے انہاں ظالماں نے درمیان وچ منصوبہ بنا کے سازش کر کے یوسف علیہ السلام نو کھوہ وچ سٹیا کتھے سٹیا کھوہ وچ سٹیا حتیٰ کہ اللہ کریم فرماندے نے جڑے ویلے انہاں یوسف نو کھوہ دے اندر سٹ کے تے شام نو واپس آئے نے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ روندے روندے این بابا مارے گیا بڑا نقصان اٹھا کے آیا ساڈا پیارا تے لاڈلا جڑا بھیرا یوسف یونو تا بھیڑیاں کھا گیا ہے اساں اپنے کام میں لگ گیا تے او دے تے بھیڑیے نے آ کے حملہ کر دیتا ہے رات دے ٹائمین عشاء دے ٹائمین تاکہ باپ نو نہ دی اندر والی حقیقت دا پتہ ہی نہ لگے کہ اتوں کے پیا دن تے وچوں کے متے پکا کے آ گئے نے حتیٰ کہ حضرت یعقوب علیہ السلام نے آکھا میرے پترو جڑیاں گلنا تساں کر دے پہو انہاں گلنا وچوں تا معلوم ہوں دے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان ولا ما تصفون اے تو اڈی بڑی جڑی گل لگ دیئے حقیقت میں نو معلوم باقی چونکہ غیب دی گل ہے پردے دی گل ہے ظاہر کچھ جے تے اندر جیڑی حقیقت ہے او تا میرا رب جاندہ ہے مگر تواڈیاں گلاں چوں پتہ لگدا ہے کہ ہے چٹا کوڑ جڑا تساں کھلے مرندے ہو حتیٰ کہ حضرت یوسف علیہ السلام جنوں کھوہ وچ سٹ کے مطمئن ہو گئے کہ جان چھٹ گئی ہون ساڑی محبت جنی باپ دے دل لے او خالص ہو ونجنی ہے تے پکی ہو ونجنی ہے جدہ یوسف ہونا کوئی نہیں تے دی محبت کی تھو ونجنی ہے اپنے طور تے سٹ کے لگے گئے ایک قافلہ آیا کیا آیا قافلہ آیا انہاں نو ضرورت ہے پانی دی انہاں نو ضرورت ہے پانی دی ضرورت ہے جڑے ویلے غلام آئے انہاں بھیجے کہ ونج پانی لے کے آ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَا دلوا اس آکے کھوہ وچ ڈول پائے پانی دا لٹکایا سی جو میں پانی کڈا جڑے ویلے کھوہ دے اندر ڈول لٹکے آیا گیا ہے اندر یوسف علیہ السلام جڑا مظلوم معصوم بچہ انتظار اللہ دی رحمت دی اس غنیمت سمجھے اسے ڈول نال چمبڑ گیا ہے تے جڑے ویلے اس نوکر تے خادم نے ڈول اتاں چھکے ہے ڈول وزنی محسوس ہوئے عام حالت تو زیادہ وزن معلوم ہوئے اسے ویلے او دے منہ وچوں زوردار آواز نکل گئی ہے قال یا بشرا ہاذا غلام یوسف دے چہرے نو ویکھ کے آتا میری تا عید ہو گئی ایہو جیاں خوبصورت بچہ ہون غار تے لائق بچہ میں نو مل گیا ہے ہون پانی بھاویں سال بھی نہ ملے ہونے دے متھے نو ویکھے تے میری پیاس پانی بھول گیا یوسف علیہ السلام نو چاہ کے تے جلدی جلدی وَشَرَوْا بِسَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا ہاں وَأَسَرُّوهُ بِزَاءً اس جلدی جلدی سینے نال لایا بغل نال لا کے تے بھاج پیا قافلے والے پاسے قافلے والے آکھن لگے نو پانی کتھے ہو سکے چھوڑو پانی نو آؤ ذرا اے ویکھو تا صحیح انہاں جدوں ویکھیا انہاں آکھے میں تا اینو ویکھے میری تا 7 دناں دی پیاس لہ گئی ہے ہن قافلے والے تساں آپ چا ویکھو اے دا حسن قافلے والے ویکھیا انہاں آکھے واقعی اے دے نال دا حسن اساں اج تک کوئی نہیں ویکھیا انہاں آکھے یار ایہو جا بندہ گمدا نہیں ہوندا تے ضائع نہیں ہوندا ہو سکدا ہے کوئی پچھو مالک دوڑ کے آونج جلدی کرو اینو منڈی دے اندر ویچو ویچ کے تے دی قیمت لے لو ورنہ اس قیمت تو بھی
ویسا تے محروم ہو ویسا تے اینو پچھلے چھوڑن بھی نہیں لگے چونکہ چیز ہی ہو جائے نہیں جنو بندہ چھوڑ دے وے آخر کوئی وارث پچھلا کوئی نہ کوئی جاگ پہ سی تے نکلا سی انہاں ون کے تے منڈی وچ جڑے ویلے ویچن لگے نے اس ویلے عزیز مصر منڈی وچ آئے کسے مال خریدن ارادے نال او جدو منڈی چ داخل ہوئے تو صبح سویرے انج چمکار نظر آیا جو عزیز مصر آدھا ہے معلوم ہوندہ جو سورج آج منڈی وچ تلے لائے او سکر خیر ہوئے آج منڈی وچ اتنا بڑا چمکار دمکار ویکھے تے سائیڈ تے ایک بندے کول چھوٹا جیا معصوم بچہ ہے جیدہ چہرہ 14ویں دے چند تو زیادہ چمک دا پہ ہے پوچھ دا یار کے کرنا ہی اسنو آکھن لگے جناب میں نو ویچنا چاہنا ابراہیم فروختے عزیز مصر چونکہ بادشاہیوں سے کہ منگ پیسے جتنے منگنے نہیں اس جلدی وچ تھوڑی جی جمع پونجی منگی عزیز مصر نے چاہ کے وہ دی تلی تے رکھی یوسف علیہ السلام نو اپنے سینے نال لائے تے گھر لے کے ٹوریا جڑے ویلے اپنے گھر داخل ہویا ہن گل توجہ نال سننی ہے اگے بیٹھی او دی بیوی اگے او دی بیٹھی ہے او دا نا اے نا ڈاڑھا یاد کی ہوئے میرے خیال چنگی تو سائیں ڈاڑھی لگ دی ہے جاگ دے پہو کو ستے پہو او زلیخا گھر بیٹھی ہوئی ہیں جیڑے ویلے عزیز مصر گھر آئے اس نے سب تو پہلی گل کیتی ہے اپنی بیوی دے نال اکرمی مسوا اسا ایرفانا او نتخذہ ولدا او زلیخا میں تینو ایک امانت دیون لگا ہکی صورت کتنی امانتہ بھی آن دیا ذرا خیال کریو باپ نے امانت دیتی اپنے بیٹیاں نو پھر بیٹیاں نے خیانت کی تھی یوسف منڈی وچ وکیا وقت دے بادشاہ خریدیا بادشاہ نے امانت دیتی اپنی بیوی نو تے آکھن لگا اکرمی مسوا او میری بیوی خیال کرنا اینو غلام نہیں سمجھنا اینو زر خرید نہیں سمجھنا اینو اپنا نوکر نہیں سمجھنا اینو حقیر نہیں سمجھنا اینو فقیر نہیں سمجھنا اینو چھوٹا بچہ نہیں سمجھنا اے دی عزت کری چونکہ میں تینو بطور امانت دے رہا میں تینو بطور امانت دے رہا عزیز مصر نے حضرت یوسف علیہ السلام نو بطور امانت زلیخا دے ہاتھ پکڑا دیتا معصوم بچہ زلیخا دے ہاتھ پلن لگ گئے وڈا ہوندہ پہ پلدہ پہ سنبھلدہ پہ جڑے ویلے زلیخا ہتھاں وچ لے لیا تے پالن لگی او دے دل وچ بددیانتی آ گئی ہو جی میں بھراواں دے دل وچ بددیانتی پیدا ہو گئی ایویں بددیانتی کے دے دل وچ پیدا ہو گئی زلیخا دے دل وچ ہن کمال ہے یوسف علیہ السلام امانت بن کے گیا ہے زلیخا دے ہاتھ تے زلیخا امانت بنی ہے یوسف دے ہاتھ کیونکہ وہ بادشاہ دی بیوی ہے او دے گھر راندہ پہ آئی بطور امانت دے راندہ پہ آئی چند دنہ واسطے پہ رہندہ آئی چل دیاں اللہ کریم فرماندے نے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا تو ستے پہ ہو یا جاگ دے پہ ہو جے جاگو تا امانت میں توڑ سنا چھوڑا تو انہوں چونکہ میرا دل بھی یہ امانت والا مسئلہ کلیئر ہو گئے
واضح ہو جاوے کہ اللہ نے قرآن اس مسئلے دی کتنی اہمیت بیان کی تھی. حضرت یوسف علیہ السلام زلیخا دے ہاتھ امانت دے طور تے آیا. زلیخا نے انہوں پالنا شروع کیتا. اس بددیانتی نال پالنا شروع کیتا کہ شالا جلدی جوان ہوئے. کل دی بجائے آج جوان تھی ونجے تاکہ میرے دل دیا امیداں تے آساں پوریاں تھی ونجے. اللہ فرماتا وَلَمَّا بَلَغَا أَشُدَّهُ آخر او وقت آ گیا یوسف جوان تھی گیا. جنے ویلے یوسف علیہ السلام جوان ہو گیا تے یوسف علیہ السلام دی جوانی نو ویکھ کے زلیخا پاگل ہو گئی, بدحواس ہو گئی. او دے دماغ کم چھوڑ دیتا کہ تا میرے کل امانت دے طور تے رہندا پیا, مگر او دے دل وچ بددیانتی ایڈی غالب آئیے. اللہ فرماندا ہے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت حیت لک. ہن بددیانتی شروع ہوندی پئی ہے. یوسف علیہ السلام نو طریقے نال آدیے کمرے وچ میری کلیاں ہو کے گل سن. جیڑے ویلے کمرے چ داخل ہوئے انہوں پچھو کونڈی لا دیتی وقت اگلے وچ لگا اگلے وچ لگا اگلے وچ لگا. جیویں جیویں یوسف اگے ویندا گئے پچھو یوسف علیہ السلام دے دروازے بندوں دے گئن. زلیخا کونڈیاں تے تالے نال پکے کریں دی گئی ہے. جڑے ویلے 7ویں کوٹھے چ گھن گئی ہے اتھے ون کے آدھے قالت حیت لک. او یوسفا میں تا تیرے اس دن دی انتظار کتنا وقت گزار دیتا. میں تینوں مکھن دے پیڑے بنا کے کھوائیں, میں تینوں پراٹھے پکا کے کھوائیں, میں تیرے ہوتے بدام خرچ کیتے تے پستے کھوائیں, میں تینوں اتنی قیمتی چیزاں کھوا کے میں پالیا. میں تینوں جوان کیتا تے جوانی چڑھ گئے. آج میرے دل دی تمنا پوری نہ کریں تے گل مزہ کریں دی کوئی نہیں. اس وقت قالت ہے تلک اتھے تاں ویکھنا لائی کوئی نہیں, آونا لا کوئی نہیں, روکنا لائی کوئی نہیں, حتیٰ کہ میری اجازت تو بغیر میرا خامد بھی میری اجازت تو بغیر کمال نہیں. خاواں دی پوچھ کے آوے بیوی کولو میں گھر آواں کہ نہ آواں. ہائی تا میرے خالے ٹھڈی غیرت والا بندہ نا. جاگ دے پئے ہو کہ ستے پئے ہو. آدھے جناب جنے ویلے زلیخا نے یوسف نو آکھیا میری اجازت تو بغیر تا میرا خاواں دی تھے نہیں آونا. اس وقت جلدی کر میری تمنا پوری چکر. یوسف علیہ السلام نے اکھاں بند کر دیتی. اکھاں کیوں بند کیتیاں؟ یوسف آدھا ہے تو امانت ہے, میں تیرے ہاتھے چمانتاں, تو میرے ہاتھے چمانت ہے. جے تو امانت خیانت کرے تا میں یوسف تنج نہیں کر سکدا, میں یوسف تنج نہیں کر سکدا. یہ میں تو امانت دے اندر خیانت بھی کریں دیئے. تو اس بادشاہ دی امانت ہے جے دے گھر میں نمک کھا دے, میں او دی نمک حرامی کر. سبحان اللہ. جڑا امانت خیانت کرے ہویا تا نمک حرام دا کہ 60 حرام دا؟ بولو بولو. لوگ تا دن نمک حرام, میں آدھا 60 حرام دیئے. او نطفہ ہی حرام دا ہے. او دیچ حلالی ہومن دا کوئی شیبہ کوئی نہیں, حلال ہومن دی کوئی نشانی کوئی نہیں. او نسلی تے عبدی حرامی ہے جس نے امانت دے اندر دیانت نہیں کیتی, کسے امانت خیانت کیتی ہے. او کدے حلال دا بیٹا نہیں ہو سکتا, کدے اپنے باپ دا نہیں ہو سکتا. کیا خیال ہے؟ یوسف علیہ السلام فرماندا ہے تو میرے ہاتھ امانت اس بادشاہ دی. بادشاہ میرے تے اعتماد کیتا ہے, گھر چھوڑ گیا ہے, میں او دی کنڈ پیچھے او دی عزت تے حملہ کر دے وا. اے میرے کو توقع. قال معاذ اللہ, سبحان اللہ. قال معاذ اللہ, اے میرا اللہ ایو جی بددیانتی تو میں نو اپنی امانت رکھی.
میں تیری عام شام تا ہو سکدا مگر کسے دی امانت چ خیانت توجہ ہے بھائی یوسف علیہ السلام نے او دی عزت ہاتھ نہیں پایا جبکہ اس دعوت بھی دیتی پروگرام بھی سارا بنا چھوڑیا زلیخا بددیانتی کیتی یوسف نہیں کیتی بولو یوسف علیہ السلام نہیں کیتی ایک گلاں چل دیاں توجہ ہے مصر دیاں عورتوں تک گل پہنچ گئی گل پھیل گئی انہوں نے تانے مارنے شروع کر دیتے انہوں نے کہا دیکھو بادشاہ دی گھر والی ہوئے ایک نوکر دے پیچھے پاگل ہو ونجے تے فریفتہ ہو ونجے اپنی عزت دا خیال نہ کرے اپنے گھر دی عزت دا خیال نہ کرے اس ویلے اللہ کریم فرماندا جڑے ویلے عورتاں نے انج کر کے تانے مارنے شروع کیتے نا وقال نسوۃ فی المدینۃ وقال نسوۃ فی المدینہ شہر دیاں جڑیاں عورتاں حتیٰ کہ جڑیاں عزیزے مصر دیاں عورت زلیخا تراود فتاہا عن نفسہ قد شغفہا حبا اے دے دل چ یوسف دی محبت گھر کر گئی ہے زلیخا نو اے گل چنگی نہ لگی اس دعوت چکیتی دعوت کر کے انہوں نے بلا لیا نال یوسف نے ایک کمرے دے اندر بٹھا چھوڑیا جڑے ویلے دعوت تے بالکل تیار ہو گئیاں چھری چاقو نہ دے ہاتھ پکڑا گیا پھل بھی انہوں نے دیتے گئے اللہ فرماتا ہے فلما سمعت بمکرہن ارسلت الیہن واعتدت لہن متکئا وآتت کل واحدۃ منہن سکینا وقالت اخرج علیہن انہوں نے ہر شے دے کے دسترخوان تے بٹھا کے آکھیا آؤ ذرا نظارہ کرواواں تانوں او پھل کٹن لگیاں تے اس لیے زلیخا نے آکھیا وقالت اخرج علیہن او یوسف ذرا باہر نکل آویا او کمرے چوں نکلیا عورتاں دی نظر یوسف دے متھے تے پہنچی تے انہاں چھری نال اپنے ہاتھ پھل بھی کٹے گئے تے ہاتھ بھی نال کٹے گئے جرے ویلے ہاتھ رتو رات ہو گئے نا اس لئے زلیخا آکھن لگی روز میرے خلاف گلاں کر دیاں آوے کہ دیکھو پاگل ہو گئی ہے بے وقوف ہو گئی ہے اے دیکھو نوکر تے بچے دے پیچھے لگ گئی ہے فَذَلِكُنَّ الَّذِي لُمْتُنَّنِي فِيهِ اے وہ بندہ ہے جے دے پیچھے تو سا میں نو بدنام کیتا ہوئے میرے ہوتے تو سا بھنڈیاں لائیں ہوئے اے بندہ ویکھ لو اے او بندہ والا قد راوتہو عن نفسی جے دے ہوتے میں بڑے داؤ پیچ لڑائیں جے دے ہوتے میں بڑے حملے کرن دی کوشش کیتی ہیں لیکن فَاسْتَاسَمَا فَاسْتَاسَمَا او مصر دی عورتاں سن لو سچی گل لے وے میں بددیانتی کیتی ہے مگر اے معصوم نکلے اس بددیانتی نہیں کیتی اے بالکل اپنی جان بچا کے پاک تے بے باک تے صاف ہو کے نکل گیا ہے میرا ہاتھے دے ہوتے نہیں چل سکیا جڑے ویلے نہیں چلیا اس لئے زلیخا نے کہ ہون انجتا نہیں منیندہ دھمکی دے کے آنکھن لگی وَلَئِن لَّمْ يَفْعَلْ مَا آمُرُهُ لَيُسْجَنَنَّ وَلَيَكُونَ مِنَ السَّاغِرِينَ اس لئے آنکھن لگی او یوسف آج میرے دل دی گل نہ مننے تول جیل کٹن واسطے تیار ہو بدنام بھی کرے سائیں عذاب ذلت گرفتار بھی کرا دے سائیں جیل نہیں کٹنیاں پیسنیاں بدنامیاں بھی چاونیاں پیسنیاں بغیر غلطی کیتے جو بدنامی چاونی تا غلطی کر کے مزہ چکھ گھنیا تا کوئی حرج کوئی نہیں اگوں یوسف علیہ السلام بھی یوسف ہے سبحان اللہ کوئی تیرے میرے دیا بندہ تا کوئی نہیں تیری میری نظر ہو رہے پیغمبر دی نظر ہو رہے
پیغمبر دی نظر ہو رہے او پیغمبر کے آدھا ہے قال رب السجن احب الی مما یدعوننی الی وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ وَأَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُن مِّنَ الْجَاهِلِينَ۔ اے میرا اللہ، اے مینوں قید دیاں دھمکیاں کھلیاں دین دیاں نہیں کہ تو غلطی نہ کیتی تے تینوں قید پا دے ساں۔ اللہ مینوں اس جرم دے بدلے قیامت تک واسطے جے جیل چ پا دے میں جیل منظور ہے، کسے دی امانت چ خیانت کرنا منظور کوئی نہیں۔ عزیز مصر بھی کافر، زلیخا بھی، زلیخا یوسف دے نکاح وچ کوئی نہیں آئی۔ اے ذہنی چو گلاں کٹ دیو، قصے چھوڑ دیو، کہانیاں چھوڑ دیو۔ اللہ دا قرآن اس بات دا شاہد ہے، گواہ ہے کہ نبی دے نکاح وچ ایسی عورت نہیں آ سکتی۔ نبی دے نکاح وچ او عورت آسی جیڑی 7 پشتاں تک بے عیب ہو سی، جیدیاں 7 پشتاں وچ کوئی بندہ عیب لبھے تاں بھی نہیں لب سکدا۔ یوسف علیہ السلام عزیز مصر کافر دی امانت وچ بھی خیانت بولو، عزیز مصر بھی کافر، زلیخا بھی کافر۔ یوسف نے کافر دے گھر رہ کے، کافر دے گھر دا نمک کھا کے، رب کعبہ دی قسم اس آنکھ نو کھول کے ڈنگا کر کے کدے نہیں بیٹھے۔ اے ہے امانت وچ بولو، اے امانت وچ دیانت اپنا مطالعہ کر، اپنے حالات ویکھ، اپنے اسلام دے دعوے نو دیکھ، اپنی نمازاں ویکھ، ہر سال عمرے ویکھ، حج کرنے ویکھ، لوگاں دے سامنے اپنی پاک دامنی دسنی ویکھ، اپنا کردار ویکھ جو میں کس کردار دا مالک ہاں۔ جے نہیں یقین آندا تا سورت یوسف دا مطالعہ کر، انشاءاللہ ایمان دی دولت نصیب ہو سی، انشاءاللہ دیانت امانت دا سبق مل سی۔ توجہ ہے؟ یوسف علیہ السلام آکھے اللہ میں نو قید منظور ہے، کسے دی امانت چ خیانت منظور کوئی نہیں۔ چل دیاں یوسف علیہ السلام نو عزیز مصر نے اپنی بدنامی تے عزت بچاون واسطے کتھے سٹ چھوڑیا؟ جیل دے اندر وقت گزردا رہیا، حتیٰ کہ جیل دے قیدی نو خواب آئیے۔ توجہ ہے؟ انہاں خواب دیاں تعبیراں پوچھیاں نے، یوسف علیہ السلام نے انہاں نو تعبیراں دسیاں نے، وقت بادشاہ نو بھی خواب آئیے، اس نے بھی تعبیر پوچھیے، جڑے ویلے تعبیر پوچھی گئی ہے پتہ چلے تعبیر دسنا لگا کون ہے، آکھے یوسف ایھا الصدیق، تعبیر دسنا لا سچیاں دا سچا ہے، تعبیر دسنا لا امانت چ کدے خیانت نہ کرن والا بندہ ہے، اس تعبیر دسیے۔ اس ویلے حضرت یوسف علیہ السلام دی شہرت ہو گئی تے عزت بن گئی۔ حضرت یوسف علیہ السلام دے بارے جڑے ویلے خواب دی تعبیر پوچھن والا بندہ آیا، اس ویلے یوسف علیہ السلام نے آکھیا جڑے ویلے ونجے اپنے بادشاہ کولوں اونوں آکھی ایک مظلوم بندہ بھی جیل کٹیندا پیا، ایک مظلوم بندہ بھی تیری قید چراندا پے، ذرا او دا بھی کدے سوچی کہ کوئی نہ، او دا ہی خیال کیتی کہ کوئی نہ۔ اس ویلے بادشاہ نے جڑے ویلے تعبیر پوچھ لئی، بادشاہ نو دی قدر تے قیمت دا پتہ لگ گیا کہ بہت وڈا قیمتی بندہ ہے، بہت وڈے علم والا بندہ ہے، بہت وڈی دیانت امانت دا سبق سکھاون والا بندہ ہے۔ بادشاہ نے کہا جلدی کرو انہوں جیل چو کڑ کے میرے کول لے آؤ، جیل چو کڑ کے، سبحان اللہ۔ جے بندہ امانت چ خیانت نہ کرے تے اللہ عزت انج کرواندا ہے۔
جیل چ پیا ہوئے تے بادشاہ آپ آرڈر پہ کر دے ہوئے یار ایہو جا بندہ جیل چ رہن دے قابل اینو باہر لے آؤ. حتیٰ کہ اللہ کریم فرمان دے جڑے ویلے یوسف علیہ السلام نو پیغام ملے ہے وقال الملک اتونی بی فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. اس لئے بادشاہ دا آرڈر آ گیا کہ لے او جناب جیل چو اس بندے نو جیل چ نہیں رکھنا. یوسف علیہ السلام نو پیغام ملیا کہ بادشاہ دے جناب تسی باہر آ جاؤ. انہاں کہ میں باہر کی میں آواں یہ ہو ہی نہیں سکتا میں باہر آواں. اس آکے خیر ہوئے تیری رہائی دا آرڈر آ گئے تے جے دی رہائی دا آرڈر آوے وہ کپڑے ہی اپنے کدے نہیں چاہے اس وہ اتھوں دروازے تو اگا آ بندے تے تو اتھے کھلوتا آکڑ کے کیوں وجہ کہ وے اس آکے میرے اتے بدنامیاں لگی ہوں میں اس بدنامی دی وجہ تو اندر آیا جے میں چپ کر کے باہر آ ونجا تے بدنامی دا جواب کون دے سی. میری امانت تے دیانت دا معاملہ تا سارا مخدوش ہو گیا نا سارا گم ہو گیا. اج میں نہیں آندا بادشاہ نو آگ پہلے عورتاں نو ساڈ جنہاں میں نو بدنام کیتا ہے انہاں کو پوچھ اگر او آکھن قصور ساڈا ہے تے میں باہر آسا او اگن قصور یوسف دا میں اندر آسا میں باہر نہیں آتا. توجہ ہے اے 17 کروڑ کھا کے بھی باہر آ گیا. لکھ لعنت تیرے مفتی سڈاون تے تیرے مولوی تے پیر کھاون تے لوگاں دے کروڑوں روپے کھا کے ہضم کر گئے 4 دیہڑے جیل تو بعد ہر شے حلال ہو گئی ہے. خنزیر جہان دا شکل مولوی والی کیوں بنائی ہے مفتی والی شکل کیوں بنائی ہے جنگل دے سور نال ون کے اس بھورے دے اندر زندگی گزارے ہاں کسے مسجد امام بن کے نہ رہے وہ امام بن کے نہ رہے ہاں تے کوئی تیرے پیچھے نماز نہ پڑھے ہاں کسے نو مغالطہ نہ لگے ہاں. کیا خیال ہے بھائی جاگ دے پے ہو تواڈے علاقے مولوی پیسے کھا کے جیلیں کوئی نہیں گئے وہ بولو تو صحیح نماز پڑھی رکھی کرو وہ دی بیعت بھی کیتی کرو تویز ہی اس سور کو لکھائے کرو میں نہیں منع کردا لیکن سچی گل تو کرو نہ سور ہیں انہاں دے شکلاں مولوی والیاں آدتاں انہاں دے کتے والیاں آدتاں جی میں کتا مردار تے جھوٹ نہیں چھوڑیندا ایویں انہاں مولوی عوام دا پیسہ نہیں چھوڑیا غریباں پلاٹ ویچ کے دتن اپنے کنے چو عورتاں والیاں اتار کے دتیاں اے کتے کھا کے جیل کٹ کے واپس آن پھر بھی مولوی بن کے آ گئے پھر بھی ترے بن کے آ گئے. انہاں خنزیراں نو چاو کے کھلار کے گولی مارنی چاہیے کتا زمین تے زندہ نظر نہ آوے. جاگ دے پے کو ستے پے ہو سارا ٹھیکہ میرے ذمہ نہ لایا کرو کچھ چھپر تسیں نال چایا کرو یہ جو سور سامنے آویں تا لتر اولار کے ویکھیا کرو انج سور در پھٹی آنکھ نال بندہ نہ ویکھے جی میں اس مولوی نو بندہ ویکھے حق تا بندا ہے. جے تسا دوبارہ نمازاں پڑھو تے او اپنے جرم نو جرم سمجھ سی دوبارہ انہاں نو پیر منو پھر تویز لکھانے چلے ونجو ایو جے حرامی اپنی غلطی تو توبہ طائب ہو سی کدے نہیں ہو سکدا او تا ہو سی کہ انہوں ویکھو سور طرح کہ اے بندے دا پتر نہیں خنزیر دا پتر ہے او دے در اچھی نظر نال بندہ مسلمان نہ ویکھے کم از کم اور کوئی ویکھ دے تے پیا ویکھے. جاگ دے پے ہو آج میری طبیعت ٹھیک نہیں ہووے ہاں تو پتہ نہیں میں آج انہاں نال کچھ اور بھی کرنا چاہتا ہوں بہرحال جتنی ہو گئی ہے کافی نے میرے خیال ہے. حضرت یوسف علیہ السلام نے آکھیا سڈو عورتاں نو انہاں عورتاں نو بلایا گیا جڑے ویلے عورتاں آئیاں عزیز مصر انہاں نو پتہ کنجا دے ما خطبکنا اذ راوتن یوسف علی نفسہ جلدی کرو سچی سچی گل دسو کہ متا پکائے وے یوسف دے بارے کہ بدنامیاں لائیں اس معصوم بندے دے بارے
اس بے گناہ بندے نو جیل تساں پوایا ماں خطبو کننا جلدی اندر دی دسو نا تا میں دساں اللہ انج گل کیتی نا کہ عورتاں سمجھنیاں کہ ہن ساری گل دا اینو پتہ لگ گیا اس لئے عورتاں بولیاں عزیز مصر دی بیوی بھی کول کھلوتی مصر دی عورتاں بھی کھلیاں قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِن سُوءٍ قَالَتِ امْرَأَةُ الْعَزِيزِ الْآنَ حَسْحَسَ الْحَقِّ عورتاں کھلیاں زلیخا بھی نالے عورتاں کھل لگیاں بادشاہ ناراض نہ تھی اندر دی گل دس دیاں قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِن سُوءٍ یوسف دے وجود تے ایک چونی دے برابر بھی بددیانتی دا الزام کوئی نہیں امانت یوسف دے کھاتے وچ بددیانتیوں دے کھاتے کوئی نہیں ساری عورتاں جدو بول پئیوں زلیخا کہ کلا میں کیویں روساں ہن میں جڑی گل ہے وچلی دس دے قالت امرأۃ العزیز الآن حسحس الحق وَأَنَا رَاوَدتُّهُ عَن نَفْسِهِ وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ زلیخا بھی بول پئیے میں بددیانتاں یوسف دیانتدار بددیانتی میرے حصے وچے دیانت امانت یوسف دے حصے وچے وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ بادشاہ کھری گل سن گئے یوسف سچا تے میں کوڑی اللہ اکبر یوسف علیہ السلام جی یہ سارا قصہ کیوں کرایا ہی ساری عورتوں نو کٹھا کیوں کرایا ہی بادشاہ دے سامنے جمع کیوں کرایا ہی کیوں محفل لوائی ہی کیوں مجلس دا انعقاد کرایا ہی وجہ کیوے اگو یوسف دا ذالکا لیعلم انی لم اخنہ بالغیب میں ساری محفل تاں لوائی ہے سارا قصہ تاں میں دوبارہ دہرایا ہے تاکہ ذالک لیعلم انی لم اخنہ بالغیب میں عزیز مصر دے کنڈ پچھے او دی امانت چ خیانت نہیں کیتی اللہ عمل دی توفیق دے